الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما رب يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد. سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا تعریف کی بریائی بڑائی عظمت شان
اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص جو ساری کائنات دا خالق مالک رازق اور نفع نقصان دا مالک ہے ساڈے ساریاں دی طرفوں درود و سلام اور اللہ پاک دیاں بے شمار رحمتاں ہون امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جو ساری کائنات دے امام سردار اور خاتم النبیین پیغمبر نے قرآن پاک دی آیات مبارکہ جو تلاوت کیتی ہے سورۃ البقرہ 207 نمبر آیات مبارکہ ہے اللہ پاک نے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ کچھ لوگ ایسے نے جڑے اللہ دی رضا واسطے اللہ نو راضی کرن واسطے خوش کرن واسطے اپنی جان تک کھپا دیندے نے پیش کر دیندے نے واللہ رؤوف بالعباد تے اللہ پاک اپنے بندیاں دے مسئلے چ بہت مہربان اللہ نو راضی کرن واسطے اللہ نے نیکیاں دے بے شمار ذرائع اسباب رستے اللہ نے بنائے نے کوئی اللہ نو راضی کرن واسطے اللہ دی عبادت کرتا ہے اللہ دی عبادت اندر رات دن اپنے آپ نو کھپا دیندا ہے کوئی اللہ نو راضی کرن واسطے اللہ نو خوش کرن واسطے اپنا مال اللہ دے رستے وچ پیش کر دیندا آپ تنگ بھی ہو جائے اوکھا بھی ہو جائے پر اللہ دی رضا واسطے مال قربان کر دیندا کچھ ہو نے جڑے اللہ نو راضی کرن واسطے خوش کرن واسطے میدان جہاد اندر اپنی جان تک قربان کر دیندے کچھ او نے اللہ نو راضی کرن واسطے خوش کرن واسطے صدقہ خیرات بے بہا کر دیں کچھ او نے جڑے اللہ نو راضی کرن واسطے خوش کرن واسطے اپنیاں اولاداں دین واسطے وقف کردے نے قرآن دے حافظ بناندے نے دین دے مبلغ بناندے نے تاکہ ساڈا رب ساڈے تے راضی ہو جائے تے ساڈی آخرت بہتر ہو جائے بے شمار اللہ نے اسباب رکھے نے کچھ او نے جڑے اللہ نو راضی کرن واسطے لکھاں روپیہ لگا کے بیت اللہ واسطے جاندے نے حج واسطے عمرے واسطے مسجد نبی تک جاندے نے سفر دیاں صعوبتاں پیسے دا قربان کرنا حج عمرے واسطے بہت بڑی قربانی ہے اللہ نو راضی کرن واسطے یہ جننے بھی نیکیاں دے اسباب نے نا نماز صدقہ خیرات روزے رکھنا انسان بڑی مشقت اٹھاندا ہے کدے واسطے میرا رب راضی ہو جائے حج عمرہ کرنا اپنیاں اولاداں نو دین دا مبلغ بنانا اور دین دا مبلغ ایویں نہیں بن جاندیاں ماپیاں دا بہت سارا مال او دے جو صرف ہوندا ہے ماپیاں دیاں قربانیاں صرف ہوندیاں نے اساتذہ دیاں قربانیاں اساتذہ دا وقت بہت سارا صرف ہوندا ہے پھر جا کے ایک دین دا مبلغ بندا ہے قرآن دا قاری بندا ہے حج عمرہ کرن جاؤ کو عام نہیں انسان پیسہ جمع کردا ہے بڑی مشقت کردا ہے
کادے واسطے مرضات اللہ تاکہ ساڈا رب راضی ہو جائے خوش ہو جائے تو یقیناً اللہ پاک پھر راضی بھی ہوندے نے خوش ہوندے نے کوئی نماز پڑھدا ہے اللہ نو راضی کرن واسطے تے اللہ وہ دی نماز نو قبول کر دے نے حج عمرے نو قبول کر دے روزے قبول کر دے صدقے خیرات قبول کر دے کوئی اپنی اولاد نو دین واسطے وقف کردا ہے اللہ وہ دی وجہ تو کل ماپیاں نو نجات دا انہاں واسطے ذریعہ تے سبب بنا دیندے آئیے میں ایک قربانی تواڈے سامنے رکھنی چاہنا ایک ماں دے جذبات تواڈے سامنے رکھنے چاہنا کہ اس ماں نے اللہ دے رسول تو کی قربان کیتے اور جدوں ماں نے قربانی دے دیتی نا اپنے لخت جگر دی تے اس انسان دا امت اتے بہت بڑا احسان کہ جن نے 2286 احادیث 2286 احادیث امت تک پہنچائیاں نے تواڈے میرے تک پہنچائیاں نے اور قیامت تک جب تک دنیا رہے گی اونا احادیث نو پڑھیا جائے گا اونا تے عمل کیتا جائے گا انہوں بھی ثواب پہنچدا رہے گا جس ہستی نے ساڑھے تک کے احادیث پہنچائیاں نے اور اس ماں نو بھی ثواب پہنچے گا جس ماں نے اتنی بڑی قربانی پیش کی تھی اس ہستی دا میں تذکرہ کرا وہ ماں کون ہے وہ نبی پاک دے ننیال چوں نانکیاں چوں نبی پاک دی ماسی لگ دی ہے خالہ جان لگ دی ہے نبی علیہ السلام دی والدہ محترمہ سیدہ آمنہ دا کی نام سیدہ آمنہ مدینے دے وچ رہن والیاں سن مدینیوں جناب عبداللہ دے نکاح وچ آئیں نبی پاک دی والدہ دا تعلق کدے نال سی مدینے نال مدینے جو ویائیاں آئیاں مکے دے اندر جناب عبداللہ دے گھر جناب عبد المطلب ہونا دی نو بنی بہو بنی اللہ اکبر بنو نجار نال انہاں دا تعلق سی بنو نجار قبیلہ سی یہ ہوئی بنو نجار ہے جنہ دیاں بچیاں نے قبا بستی دے اندر جو باغ سی یہ دے اندر کھجوراں دے باغ اندر کھڑے ہو کے ترانہ پڑھیا سی نبی علیہ السلام دی مدہ دے اندر اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں آج چن خوشیدہ چڑھیا نہیں نبی قدم مدینے تریا اے نبی پاک دے ننیال دیاں بچیاں سن جنہ نے یہ ترانہ پڑھیا سی طلع البدر علینا وجب الشکر علینا اللہ اکبر نبی پاک دے نانکے مدینے دے رہن آلے سن تو اس لحاظ نال ایتھے نبی پاک دیاں ماسیاں کئی سن کئی ماسیاں سن جویں آندے نا بھئی برادری چو بن جاندیاں شریکے چو بن جاندیاں کئی ماسیاں سن نبی پاک دیاں انہاں چو ایک ماسی دا نام سی سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا نبی پاک دی خالہ جان سی اور ایک عام عورت نہیں بڑی عظیم عورت ہے میں چند ایک باتاں انہاں دے والے نال تے پھر اگوں انہاں دا بیٹا سی ایک سیدنا کی نام ہے انس یاد رکھیا کرو بات کون سی سیدہ ام سلیم دا بیٹا سیدنا انس رضی اللہ تعالی عنہ ام سلیم نبی پاک دی خالہ جان بڑی عظیم عورت ہے نبی علیہ السلام مدینہ جو تشریف لے آئے آپ نے اکثر ام سلیم دے گھر جانا کرنا اپنی خالہ جان دے گھر جانا کرنا اور خالہ جڑی ہوندی ہے نا نبی پاک فرمایا ماں دے قائم مقام ہوندی ہے خالہ دا بھی اوہی مقام تے مرتبہ جو ایک ماں دا مرتبہ ماں سی ماں جیسی ٹھیک ہے نا جی
نبی پاک جانا کرنا اپنی خالہ جان دے اپنی ماں جی تے ہے ہی کو نہیں سن نبی پاک دیاں بچپن فوت ہو گئیاں 5-6 سال دی عمر تے پھر ماسیاں جیڑیاں ہوندیاں نے وہ بھی ماسیاں سمجھ دیاں بھی پتران دی طرح نے تے شفقت بھی ماواں دی طرح کر دیاں نے تے نبی پاک تے انہاں شفقتاں نو ترسے جانا کرنا خالہ جان دے کر چمڑے دا ایک فرش جیا سی جڑا چار پائی تے پاندیاں سن ام سلیم چادر دی جگہ تے نبی علیہ السلام وہ دیتے آرام فرمانا نبی علیہ السلام نو پسینہ آ جانا گرمی دی وجہ تو نبی علیہ السلام ایک دن آرام فرما رہے نے تو سیدہ ام سلیم نے نا پسینہ اتارنا شروع کر دیتا نبی پاک دیاں باواں تو آپ دے چہرے مبارک تو پسینہ اتار رہیاں نے کھجور دے ایک پتے دے نال نبی علیہ السلام فرماندے نے ام سلیم جاگ آ گئی نبی پاک نو بیدار ہو گیا فرمایا ام سلیم میری خالہ جان کی کر رہی ہیں جی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی میں تو اڈا پسینہ اتار رہی ہیں فَاسْتَبْقَضَ وَهِيَ تَمْسُلْ اِرْقَ نبی پاک نو فرماندیاں نے سونے ہو اسی انو محفوظ کرنیاں ما تصنعینا فرمایا کا دے واسطے اللہ دے نبی جی هَذِهِ الْبَرَكَةَ الَّتِي تَخْرُجُ مِنْكَ اسی انو بطور برکت محفوظ کر رہی ہیں نبی پاک دا جسم باعث برکت سی امت واسطے اللہ نے فرمایا سی نا جدو مکے آلیاں کیا اللہم ان کان ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارتا من السماء او ائتنا بعذاب علیم مکے والیاں نے آکھیا اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تیرا کلمہ نہیں پڑھ دے تیرے تے ایمان نہیں لے آؤں دے تے انج کر جے تو سچائنا تے اپنے رب نو کہہ آسمانہ تو پتھران دی بارش پا دوے ابئتنا بعذاب علیم یا رب کو ہور عذاب پیج دوے رب فرماندے نے سونیوں میں پتھران دی بارش بھی پا سکنا میں عذاب دیاں اور کئی شکلہ پھل سکنا وہاں لیکن میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی وما کان اللہ لیعذبہم وانت فیہم میرے سونے نبی جی جتے تواڈی ذات گرامی ہوئے ہوتے میرے عذاب آؤندے اوتے میرے عذاب نہیں آؤندے سونیوں جتے تواڈی ذات گرامی ہوئے تے سیدہ ام سلیم فرماندیاں نے اللہ دے نبی جی اسی اس پسینے نو بطور برکت محفوظ کر لینے اللہ دے نبی جی تے اسی انو فارکا فاستیقظا سونے اسی انو خوشبو دے طور تے استعمال کرنے مدینے دے لوگ ہور خوشبو استعمال کر دینے عطر استعمال کر دینے لیکن سونے اسی اونا خوشبوان دی جگہ تے تواڈا پسینہ مبارک خوشبو دے طور تے استعمال کری دے سونیو جیڑیاں خوشبوان تواڈے پسینے دی اندر نے اونا عطر تے خوشبوان دی اندر کوئی نہیں نبی پاک نال اتنا پیار کر دیا سن ام سلیم رضی اللہ عنہا عظیم عورت ایک صحابی رسول نے جنہ دا نام ابو طلحہ ام سلیم بیوہ ہو گئیاں انہ دا خامد فوت ہو گیا عدت تو بعد ابو طلحہ نے پیغام نکاح پیجیا نہیں ام سلیم میں تیرے نل نکاح کرنا چاہنا سیدہ ام سلیم فرماندیاں نے اے ابو طلحہ تیرا میرا نکاح نہیں ہو سکدا تو کافر ہے تے میں مسلمان تے مسلمان تے کافر دا نکاح ہوندا آج کل کری پھر دینے کوئی پرواہ نہیں کوئی نہیں سمجھ دے کافرہ عورت
کری پھر دینے کافر مرد کری پھر دینے کوئی مسئلہ نکاح چل دینے پر تواڈے معاشرے دے اندر اب باہر چلے جاؤ نا کئی اوتھے اپنے او کاغذ بنوان واسطے شہریت واسطے بڑا کچھ کرن واسطے اوتھے جناب کئی عورتاں نال جعلی نکاح کر دینے اسلام نال مذاق شریعت نال مذاق یاد رکھیے کافر مرد ہوئے تے مسلمان بچی دا او دے نال نکاح نہیں ہو سکدا کافر عورت ہوئے غیر مسلم ہوئے عیسائی ہوئے ہندو ہوئے سکھ ہوئے کسے مسلمان دا او دے نال نکاح نہیں ہو سکدا انہیں کیا تیرا میرا نکاح نہیں ہو سکدا انہیں کیا میں کرنا کوئی ڈیمانڈ تے سیدہ ام سلیم فرماندیاں نے فَإِن تَسْلِم تو مسلمان نہیں ہو جاندہ انہیں کیا مسلمان انہیں کیا ہاں مینو حق مہر چاہیے دا منہ منگیا دس پھر انہیں کیا تو مسلمان ہو جا فَذَلِكَ مَهْرِي اے ہوئی میں حق مہر سمجھاں گی میں حق مہر تیرے کلو منگ رہی ہاں تے اے ہوئی حق مہر سمجھاں گی تو مسلمان ہو جا حق مہر اندر اپنا اسلام مینو دے دے ابو طلحہ نے جدو اینی گل سنیا یا کھن لگا بس انہیں کیا ہاں لا اسألوکا غیرہو میں اس تو بعد تیرے کولو کچھ نہیں منگاں گی صرف اسلام منگنیاں تے اسے وقت ابو طلحہ فرمان دینے فاسلم میں مسلمان ہو گیا وتزوجہا پھر نکاح ہو گیا اے وہی ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ جدو ابو طلحہ دے نکاح اندر آئیاں اللہ رحمت فرمائی اللہ نے بیٹا عطا فرمایا ہے مشہور واقعہ سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ بار سفر تے گئے سن جدو کروں جان لگے سن بیٹا بیمار سی بخار دی کیفیت سی واپس آئے نے تے بیٹا فوت ہو گیا ہے ام سلیم بڑی دنا عورت ہے بڑی عقل مند سلیقہ شعار عورت ہے عام عورت نہیں جے بڑی دنا خاتون ہے انہیں سمجھا میرا خامن باروں سفر تو آ رہے ہے تے وہ پریشان ہوئے گا تے کیوں نہ میں اس بچے دی موت نو خفیہ کر دیواں اپنے خامن تو چھپا دیواں باروں پریشان آئے گا تے کر دے اندر مزید پریشانی بڑھ جائے گی خامن آیا ابو طلحہ رات دا ٹائم ہے آکے پوچھیا نہیں میری بیوی بیٹے دا کی حال ہے انہیں کیا جی اگے نالوں سکون چے اگے نالوں آرام چے بیٹے نو جناب کپڑے دے اندر لپیٹ کے ایک علیحدہ جناب جگہ تے رکھ دیتا ہے چھپا دیتا ہے جی آرام کر لیا تسی آرام فرماؤ خامن دیاں خدمتاں کیتیاں کھانا شانا کھلایا جدوں صبح دا ٹائم ہویا حضرت ام سلیم دا خامن ابو طلحہ بیدار ہویا تے گل کر دیئے خاتون آندیے وے ابو طلحہ مینوں ایک گل تے دس اگر کسے نے امانت دیتی ہوئے تے امانت دا مطالبہ کرے واپس لینا چاہے تے کی کرنا چاہیے اے بڑی کمال دی عورت ہی ایڈی دنا ہو کے تے گل کر رہی ہیں انہوں واپس کر دینی چاہیے دی امانت انہیں کیا پھر گل سن ان للہ ما اخذ ولہو ما آتا کل شیئن اندہو بیاجل مسمع فلتستبر والتحتسب جس رب نے امانت دیتی سی اس رب نے امانت بیٹے والی واپس لے لئی ہے واپس پریشان ہوئے جناب ابو طلحہ پریشان ہوئے اندازہ کرو جڑا صبح دے وقت نہ پریشان ہے جے رات نو بیوی ظاہر کر دیندی بیٹے دی موت تے کنا پریشان ہوندا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پیچھے جا کے نماز فجر پڑھی ہے تے نبی علیہ السلام نو جا کے ساری گل سنائی جی اس طرح میں رات آیا سفر تو تے میری بیوی نے میرے بیٹے دی موت نو میرے تو خفیہ رکھے ہے صبح ظاہر فرمایا ہے اللہ دے نبی جی میرا دل بڑا دکھے ہے نبی پاک فرماندے نے ابو طلحہ آرام نال گھر چلا جا آج دی رات اللہ نے تواڈی اینی خیر و برکت والی بنا دیتی ہے یہ دا وقت تو بات تینوں پتہ لگے گا جناب وقت آیا 9 مہینے گزرے اللہ نے اور ایک بیٹا عطا فرمایا یہ بیٹا بھی حافظ قرآن بنیا اس بیٹے تو اگو اللہ نے 9 بیٹے عطا فرمائے ام سلیم دے پوتے ابو طلحہ دے پوتے رب نے 9 دے 9 ہی حافظ قرآن بنائے نے کیسی اللہ نے عظیم خیر کر چھڑی ایک خاتون ہے
جن بیٹے دی وفات تے صبر کیتا تے اپنے خاوند نو پریشان نہیں ہون دیتا رب نے اے بھی بیٹا عطا کیتا تے جناب حافظ قرآن اگوں اور 9 بیٹے 9 پوتے عطا کیتے وہ بھی حافظ قرآن اللہ اکبر لوگو اے ہوئی ام سلیم جنہ دے ایک بیٹے دا نام سیدنا انس رضی اللہ تعالی عنہ ہوئے حضرت ام سلیم بیان فرماندیاں نے جدوں نبی پاک علیہ السلام مدینے دے اندر تشریف لے آئے تے جناب ام سلیم بیان کر دیا نے فقالت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لم یبق رجل ولا امرأة من الانصار الا وقم اتحفقک بتحفت آندیاں نے اللہ دے نبی جی میں بھی آئیاں ام سلیم تواڈی ماسی تواڈی خالہ جان میرے تو پہلا کئی انصاریاں دے مرد آئے نے کئی انصاریاں دیاں عورتاں آئیاں نے اللہ دے نبی جی انہاں تحفے تحائف تانوں عطا فرمائے نے کئیاں نے کوئی لباس عطا فرمایا کئیاں نے کئی تحفے دے طور تے مال پیش کیتا درم و دینار پیش کیتے نے کئیاں نے تحفے دے طور تے تانوں باغ پیش کیتے نے کئیاں نے تحفے دے طور تے تانوں مال عطا کیتا اللہ دے نبی جی میں بھی آئیاں میرے کل دین واسطے کوئی باغ نہیں کوئی مکان نہیں کوئی جناب درم و دینار نہیں اور کوئی چیز نہیں اللہ دے نبی جی میں اپنا چھوٹا جیا بیچا وَإِنِّي لَا أَقْدِرُ عَلَى مَا أُتْحِفَكَ بِهِ إِلَّا ابْنِي هَذَا میں اپنا چھوٹا جیا بچہ انس تواڈی خدمت کے اندر پیش کرنیا سونے انہوں اپنی خدمت واسطے قبول فرما لو حضرت انس فرماندے نے وَأَنَا ابْنُ عَشْرٍ میری اس وقت عمر 10 سال سی کنے سال سی 10 سال جدوں میری امی جی نے مینوں نبی پاک دی خدمت واسطے پیش کیتا ہے لوگوں اے بھی دین واسطے وقف کرنا اللہ دے نبی دی خدمت اندر پیش کرنا بہت بڑی قربانی ہے اے اللہ والیاں دے پہلا تو طریقہ کار چل دے آ رہے نے آئیے سیدہ مریم تے انہاں دی والدہ نے کیا سی آکھیا سی وَتَقَبَّلَهَا رَبُّهَا بِقَبُولٍ حَسَنًا وَأَنبَتَهَا نباتاً حسنا وَكَفَّلَهَا زَكَرِيَّا سیدہ مریم انہاں دی والدہ محترمہ نے مریم نو مسجد واسطے وقف کر دیتا اللہ دے رستے دے اندر وقف کر دیتا ایتھے جناب سیدہ ام سلیم نے انہاں اپنے بیٹے نو اللہ دے نبی دی خدمت واسطے وقف کر چھڑے فرماندے نے جناب انس میری عمر 10 سال وَأَنَا ابْنُ 10 سال عمر میری سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے وَكُنَّ أُمَّهَاتُ يَحْسُنَنِي عَلَى خِدْمَةِ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جناب انس میریاں ماواں منو نبی پاک دی خدمت دی ترغیب دیا کر دیاں سن وے انس خدمت کریا کر نبی دی نبی پاک دے کام آیا کر جتھے نبی پاک کلن ادھر جایا کر نبی علیہ السلام واسطے وضو واسطے پانی دا اہتمام کریا کر باروں چیزاں لیا کے دیا کر ماما فرماندیاں نے منو ابار دیاں سن ماما تو مراد تھے ماسیاں نے جناب انس دی یہاں ہم عمر اس وقت دیاں عورتاں سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پھر میں نبی پاک دی خدمت کریا کردہ ہوں فرماندے نے میں کدی انج کریا کردہ ہوں نبی علیہ السلام کسے کم منو بھیجنا جا انس فلانا کم کر کے آ فرماندے نے میں بچہ سا میری عمر بچیاں والی میرا مزاج بچیاں والا میری طبیعت بچیاں والی میں باہر جانا تے لڑکیاں بچیاں نو کھیڑ دیاں ویکھنا تے انہاں دے نال میں بھی کھیڑنا شروع کر دینا حتیٰ کہ نبی علیہ السلام کافی دیر انتظار تو بعد ویکھنا کہ انس بچہ نہیں آیا تے آپ نے آپ باہر نکلنا مینوں بچیاں دے نال کھیڑ دیاں ویکھ کے تے نبی علیہ السلام پچھلی سائیڈ تو کمر تے کھڑے ہو کے میریاں گلاں نو تھبکی دینی فرمایا او بیٹا کتھے تینوں کتھے کلیا سی آندے نے میں سوچنا کہ مینوں ہن
پریشان کیتا جائے گا، نبی پاک سختی کرنگے، مینوں مارنگے، لیکن جے میں چہرہ پلٹ کے ویکھنا محبوب دے چہرے وال، تے حضرت انس فرماندے نے آپ دے چہرے تے مسکراہٹاں بکھر دیاں نظر آونیاں، آپ دے دند مبارک انج مینوں چمک دے نظر آونے جویں چاندی چمک دیے پئی۔ غصہ نہیں کرنا، فرمایا مسکراندیاں ویکھیا۔ سیدنا انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے وخدمت 10 سنین، فرماندے نے میں 10 سال نبی پاک دی خدمت کیتی ہے، 10 سال دی عمر چایا سا تے فرماندے نے پھر 10 سال میں نبی پاک دی خدمت کیتی۔ اللہ اکبر، فرماندے نے فما ضربنی، کدی نبی پاک مینوں ماریا نہیں سی، ولا سبنی، کدی نبی پاک مینوں گالاں نہیں سن کڈیاں، ولا بس فی وجہی، کدی نبی پاک میرے وال جناب متھے تے شکن پا کے نہیں سی ویکھیا، محبت نال ویکھیا، گال کدی نہیں سی کڈی، نبی علیہ السلام ماریا کدی نہیں سی۔ اسی اپنی اولاداں نال کی سلوک کرنے، گالاں بھی رج کے کڈنے، مارنے بھی رج کے ہاں، تے متھے تے تریوڑیاں او پانے ہاں، جدو گھر دے اندر داخل ہونے ہاں پتہ لگ جاندا ہے جناب آدم بو آ گئے، چھپ جاؤ، آ گئے چودھری صاحب۔ پر نبی پاک دی سیرت کردار دیکھئے، اپنا حقیقی بیٹا نہیں، خادم ہے، غلام ہے، لیکن فرماندے نے میں 10 سال دی عمر آیا تے پھر 10 سال ہور خدمت کی تھی نبی پاک دی، فما ضربنی، کدی ماریا نہیں، ولا عبس فی وجہی، کدی متھے تے شکن نہیں پایا، ولا سبنی، کدی نبی پاک مینوں گالی نہیں سی دیتی۔ صفت انج انس نے بیان کی دیئے، آقا دی میں خدمت 10 سال کی دیئے۔ صفت انج انس نے بیان کی دیئے، آقا دی میں خدمت 10 سال کی دیئے، آقا کدی چڑھ کے دبایا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں، بڑے بڑے حسین تے جمیل آئے نے، لے کے اللہ کولوں سچا دین آئے نے، بڑے بڑے حسین تے جمیل آئے نے، لے کے اللہ کولوں سچا دین آئے نے، ایک دوجے تو ود ذہین آئے نے، پر آقا جیا کسے مائی جایا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں، سونے جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں۔ 10 سال خدمت نبی علیہ السلام دی کی تھی جناب انس رضی اللہ تعالی عنہ نے۔ آئیے ذرا اور ایک بات حضرت انس رضی اللہ تعالی عنہ دے بارے سنیے۔ ایک دن نبی پاک علیہ السلام حضرت سلیم سیدہ سلیم اپنی ماسی دے گھر تشریف لے آئے۔ حضرت انس بیان فرماندے نے دخل النبی صلی اللہ علیہ وسلم علی سلیم، فرماندے نے ایک دن نبی پاک علیہ السلام ساڑھے گھر تشریف لے آئے، فآتتہو بتمرن و سمنن، میری امی جان نے کھجور تے کیوں نبی علیہ السلام دی خدمت اندر پیش کیتا۔ نبی علیہ السلام بیٹھے تشریف فرماؤے، امی جی نے خدمت دے طور تے کھجوراں تے نال کیوں پیش کیتا۔ نبی پاک فرماندے نے اے سلیم خالہ جان اوتے رکھ دے وہ فإنی صائم، میں روزے دی حالت چاہوں، جدو افطاری دا ٹائم آئے گا میں استعمال کر لانگا، کھا لانگا، رکھ دے ہوتے۔ نبی علیہ السلام بیٹھ گئے، گلاں باتاں شروع ہو گئیاں تے جدو خدمت کیتی ہے سیدہ سلیم نے تے پھر نبی پاک دعا دیتی ہے، نبی پاک دعا دیتی۔ علماء دا حق بند ہے، اس حدیث تو محدثین نے مسئلہ اخذ کیتا ہے
امام ناصر الدین البانی رحمہ اللہ اے دے تحت بیان فرمایا ہے، امام حجر اسقلانی رحمہ اللہ اے دے تحت بیان فرمایا ہے، اگر دین دی وجہ تو کوئی خدمت کر دے تو علماء دی ذمہ داری ہونا واسطے دعا کرن جو میں نبی پاک کیتی ہے کی نبی علیہ السلام فدعا لأم سلیم و اہل بیتیا، نبی علیہ السلام ام سلیم تے وہ دے گھر والیاں واسطے دعا کیتی ہے، خیر و برکت دی، جدو نبی پاک دعا کر دیتی اگوں فقالت ام سلیم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سیدہ ام سلیم بیان کر دیا نے اللہ دے نبی جی ان لی خویستا، میں ایک خاص دعا کروانا چاہنی ہے تواڈے کولوں۔ نبی پاک فرماندے نے اے ام سلیم دس کی خواہش ہے تیری، کیڑی خاص دعا ہے؟ فرماندیاں نے اللہ دے نبی جی میرا بیٹا انس ہے جڑا ہر وقت تواڈی خدمت تے مامور رہندا ہے، اللہ دے نبی جی میرے اس بیٹے انس واسطے دعا فرما دیو۔ آپ علیہ السلام نے ہاتھ اٹھا لیا، آپ فرماندے نے اللہم اکثر مالہ وولدہ وبارک لہ فیما آتیتہ وعطل حیاتہ واغفر لہ وادخلہ الجنہ۔ نبی پاک دعا فرما دیتی ہے، انس دی امی جان دے کہنتے دعا دے کلمات سنیا جے اللہم اکثر مالہ، اے اللہ انس دے مال اندر برکتاں فرما دے، کثیر کر دے، زیادہ کر دے، وولدہ یا اللہ اے دی اولاد اندر خیر و برکت فرما دے۔ فرمایا وبارک لہ فیما آتیتہ، اللہ جو بھی عطا کریں اولاد ہوئے مال ہوئے یا اللہ وہ دے اندر برکتاں پا دے۔ نال نبی پاک فرماندے نے وعطل حیاتہ، اللہ انس نو عمر طویل عطا کر دے، زیادہ عمر دے دے، واغفر لہ اللہ دی بخشش فرما دے، وادخلہ الجنہ اللہ انس نو جنت عطا کر دے۔ کنیاں دعاواں نبی پاک کر چھڑی۔ آئیے ذرا اس دعا تے غور کیجئے، اس دعا تے ثمرات، اس دعا تے غور کیجئے جو نبی پاک علیہ السلام فرمائیے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ دے متعلق اللہم اکثر مالہ، اللہ انس دے مال اندر کثرت کر دے، زیادہ کر دے، اللہ زیادہ کر دے مال۔ حضرت انس بیان فرماندے نے واللہ مالی لکثیر، اللہ دی قسم اللہ نے مینوں اینا مال عطا کر چھڈیا میرے حساب وچ کوئی نہیں۔ انس جی او کیویں؟ فرماندے نے وَإِنَّ أَرْضِي لَيُثْمِرُ فِي السَّنَةِ مَرَّتَيْن، مدینے دے اندر جڑا میرا باغ سی، فرماندے نے اللہ نے میرے اس باغ اندر اینی خیر کیتی فی السنۃ مرتین، جڑا سال وچ 2 مرتبہ پھل دیندا سی۔ فرماندے نے ہور جننے بھی سننا دیگر شہراں وچ بھی باغ سجے کھبے جتھوں تک بھی پہچانے چاہندے سن، کسے دا باغ سال وچ 2 مرتبہ پھل نہیں سی دیندا، اگر دیندا سی تے میں کلے انس دا باغ سال وچ 2 مرتبہ پھل دیندا، 2 مرتبہ پھل۔ یہ کدی دعا دا نتیجہ ہے؟ نبی علیہ السلام دی دعا دا نتیجہ۔ فرماندے نے وَكَانَ فِيهِ رِيحَانٌ يَجِدُ مِنْهُ رِيحُ الْمِسْكِ، جناب انس فرماندے نے میرے باغ وچ ایویں دے پھل سن جنہاں چوں خوشبوواں کستوری دیاں آیا کر دیاں سن، کستوری دیاں خوشبوواں ایسے پھل سن میرے باغ اندر۔ آئیے رب نے مال اینا عطا کیتا، لوکاں دے مال لوکاں دے باغ سال وچ 1 مرتبہ پھل دے، حضرت انس دا باغ 2 مرتبہ پھل دے وے۔ آئیے فرماندے نے نبی پاک دعا کیتی وَوَلَدَهُ، اللہ انس نو اولاد کثیر عطا کر دے، زیادہ عطا کر دے۔ اللہ نے اولاد کنی عطا کیتی ہے؟ حضرت انس فرماندے نے
ان ولدی و ولد ولدی لیتعدون علی نحو المئتی. حضرت انس فرماندے نے میری زندگی دے اندر میری اولاد میرے بیٹیاں دے بیٹے و ولدی فرمایا میرے بیٹیاں دے بیٹے و ولد ولدی میرے پوترے انہاں دی تعداد نحو المئتی 100 تو زیادہ سی 100 تو زیادہ. بعض کا تین ہوندا ہے بچے اننے ہوندے نے انہاں دے نام بھی نہیں پتہ لگدا. کی خیال ہے؟ فرماندے نے دعا دا اے نتیجہ سی انی برکت سی دعا دی وجہ تو اللہ نے میری زندگی دے اندر انا والدی میرے پتر و والد والدی میرے اگو پتران دے پتر فرماندے نے علا نحو المئاتی 100 تو زیادہ انہاں دی تعداد. ایک بیٹی سی سیدنا انس دی جدا نام سی امینہ. امینہ او دا نام سی خاتون دا. وہ دے بارے کی ہے وہ خاتون خود فرماندی ہے کہ اللہ نے منو جڑے پوترے پوتریاں عطا کیتے سن انہاں دی تعداد 120 سی. کنی تعداد سی؟ اے حضرت انس دے نواسیاں بن گئے. بیٹی دی اولاد ٹھیک ہے جی بیٹی ایک دی اولاد دی انی کثرت سی تے اپنے بیٹے تے پوترے انہاں دی تعداد 100 تو زیادہ. ذرا حساب لاؤ. ہاں اے تے ایک بیٹی دی اولاد دا حساب ہے تے جڑے باقی دے ہن اولاد 100 تو زیادہ جو سی. چلو 100 ہی لاؤ تسی. ایک کٹ دیو امینہ بیٹی نو انہاں دی نو 99 جڑے ہور سن پتر اگوں پوترے انہاں دی تعداد کتھے جاندی ہے؟ سینکڑیاں دے حساب نال اللہ نے اولاد عطا. نبی علیہ السلام دی دعا دا نتیجہ آئیے جناب تیسری دعا دی الفاظ اللہ وَأَتِلْ حَيَاتَهُ انس نو لمبی عمر عطا کر دے زیادہ عمر عطا کر دے. حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے طالت حیاتی حتی استحییت من الناس. فرمایا رب نے منو اینی عمر عطا کیتی سی کہ منو شرم آندی سی لوکاں تو. میری عمر اینی زیادہ ہوئی سی منو لوکاں تو شرم آندی سی. لوگ کی کہن گے اے بابا جاندا ہی نہیں ہوں دنیا بڑی لمبی عمر منو شرم آندی. اللہ اکبر. حضرت انس جدوں نبی پاک دی خدمت چاہے سن عمر کنی سی 10 سال خدمت رہ کنی دیر پھر 10 سال نبی پاک دنیا تو گئے ومات رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو دنیا تو گئے ادو عمر کنی سی 20 سال. فرماندے نے اس تو بعد میں 83 سال زندہ رہا. عمر ٹوٹل کنی بنی 103 سال. بصرے دے اندر آخری صحابی سی فوت ہون والا حضرت مدینے بصرے وچ چلے گئے. فرماندے نے میں آخری صحابی سا جڑا دنیا تو گیا سا بصرے. اللہ اکبر. 103 سال اللہ نے عمر عطا کی تھی. طویل عمر اس امت دے لحاظ نال بڑی عمر ہونا پائی. نبی علیہ السلام فرمایا سی میری امت دیاں عمراں کثرت دے نال 60 تو 70 سال ہون گیاں بمشکل کو 17 تو اٹھتے جائے گا. لیکن دعا دے ثمرات دعا دی برکت اللہ نے عمر بھی طویل عطا کی تھی. 3 دعاواں رب نے قبول فرما لیاں. اگے جناب انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک فرمایا ہی وَأَدْخِلْهُ الْجَنَّةِ اللہ انس نو جنت عطا کر دی. حضرت انس فرماندے نے میں مال اندر بڑی کثرت ویکھی جڑی نبی پاک میرے واسطے دعا کی تھی. میں اولاد اندر کثرت ویکھی ہے. فرماندے نے جناب انس رضی اللہ تعالیٰ عنہ میں اپنی عمر بڑی طویل پائی ہے. چوتھی دعا جو نبی پاک کی تھی جنت دی منو امید ہے جدوں میں فوت ہونا رب نے منو جنت عطا کر دینی ہے. اس دعا دی قبولیت وچ بھی کوئی شک رہ سکدا نہیں رہ سکدا. کون جناب انس رضی اللہ تعالیٰ عنہ جنہ نبی پاک کو دعا لیاں نے تے ماں جی نے سفارش کی تھی اللہ دے نبی جی اے دے واسطے دعا کر دیو. نبی پاک دعا کر دیتی.
آئیے جناب عمر رضی اللہ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کیسے عظیم صحابی نے انہاں دا معمول سی قرآن پاک دی تلاوت کثرت نال کریا کر دے سن اور جدوں قرآن پاک دی تکمیل ہونی قرآن پاک دی تلاوت کردیاں جدوں پورا ہو جانا تلاوت دی صورت اندر اذا ختم القرآن جمع ولدہ و اہل بیتی فدا لہم جدوں قرآن پاک دی تلاوت مکمل ہو جانی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیوی بچیاں نو اپنے گھر والیاں نو بٹھا لینا فدا لہم اللہ آگے دعا کرنی پھر اللہ آگے کی کرنا ساڑھی 29ویں رات بھی بڑے فتوے لان والے نکل بدعت ہو گئی بدعت ہو گئی بدعت ہو گئی کی ہو گیا وہ دعاواں بڑیاں مانگ دے سونیا تانوں نہیں لوڑ تے نام منگو صحیح تے محتاج ہیں اللہ دے کی خیال سن لو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کون انس جنہیں 10 سال نبی دی خدمت کی تھی انس زیادہ عقل مند سی یا آج دا زیادہ عقل مند بندہ قرآن پاک دی تلاوت کر دے جدوں تکمیل ہو جاندی تلاوت مکمل ہو جاندی فرماندے نے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اذا ختم القرآن جمع ولدہ و اہل بیتہ اپنی اولاد و اہل بیتہ اپنے گھر والیاں نو جمع کرنا فدا لہم اللہ کے دعا کرنی اللہ کے اللہ جی کھانا جڑا نا کھانا وہ بدعت ہے جو کو منہ مٹھا کر دے وہ کھانا بدعت ہے اترو جے ہو جیاں بدعتاں والے پاسے پے تے رہنا ککھ نہیں جی رہنا گل سمجھ دیو پہ کہ نہیں وہ شادیاں کر دیو کہ نہیں میرج حالاں چ جا کے شادیاں کرنیاں کیڑی سنت ہے دسو کھانے کھاندے ہو نا صحابہ نے انج کھوائے سن شادی سنت ہے نبی پاک دی کہ نہیں سنت ہے نا عمل ہے نا نیکی ہے نا ہر نبی دی سنت ہے نبی علیہ السلام فرمایا رب دے جننے نبی دنیا تے آئے فرمایا اربع من سنن المرسلین والنکاح 4 کام ہر نبی نے کیتے نے انہاں چ ایک نکاح سی اللہ اکبر انبیاء دی سنت ہے اور ایسی سنت ہے نبی پاک فرمایا فمن رغب عن سنتی فلیس منی جننے نکاح تو منہ پھیریا نبی پاک فرماندے میرا امتی نہیں اور ایسا عظیم عمل ہے نبی علیہ السلام فرمایا فقد استکمل نصف الدین فرمایا ادن الادہ تو اڈا دین مکمل ہو جاندہ ہے اتنا بڑا عمل ہے نبی علیہ السلام شادی حال میرج نہیں جا کیتا اس طرح دے کھانیاں دا اہتمام کیتا نبی پاک نے اپنی بیٹیاں دی شادی نہیں کیتی سیدہ فاطمہ دا نکاح کتھے ہویا سی کتھے ہویا سی کھانے کنے کو کھوائے سن نبی پاک خرچہ کدے کو لیا سی وہ بیٹی فاطمہ دی جو نکاح شادی ہوئی سی کدے کو لیا سی وہ پڑھے لکھے ہو ماشاءاللہ دسو حضرت علی دے کولوں لیا سی انہاں دی زرہ بیچی گئی سی حضرت عثمان نے اس زرہ دی قیمت دیتی سی ایتھے تے بھائی اسی جہیز دینے ہیں کیا کوئی میرے سمیت ایک کو کہہ سکتا دعوے دے طور تے کہ اساں جہیز نہیں لیا ساڑی گھر دا بھی آیا میں گل کرنا کہہ سکتا ہے کوئی ہاتھ اٹھا کے میں جہیز نہیں دیتا نبی پاک دے اپنے دماد کو لیا سی میں مسئلہ سمجھا رہا بھائی جی جے انہاں بدعتاں دی زد وچ آئے تے پھر ساڈا کوئی بھی ساڈے تو بچ سکدا وہ کھانا بدعت ہو گیا چلو بھائی نہ تو کھا جو بدعت تینوں لگدا دوجیاں نوں تے کھان دے دوجیاں دا کہ سر لیندے ہو اللہ اکبر اس طرح دے بہت سارے مسائل جدو آواں گے معاملے بہت اگے چلے جان بہرحال اسی اس کھانے نو سنت سمجھ دے اس کھانے نو سنت سمجھ دے میں اس چشمے نو سنت سمجھ دا میری ضرورت ہے کھانے نو بھی ساڈا دل کردا من کردا کھا لئیدا ضرورت ہوندی اس وقت بھوک لگ جاندی کھا لئیدا ٹوپی سر تے رکھنا سنت کی رکھنا سنت پگڑی نبی پاک پگڑی بنی کہ ٹوپی لے ہی سر تے ہن جڑے رومال لیندے نے او مسئلہ سمجھا رہے ہیں مسئلہ بغیر کسی تعصب تو بغیر گرمی سردی تو بغیر ایک عام جائے پیار محبت نال تانوں سمجھا
اللہ اکبر. بہرحال بات دور چلی گئی, میں بات نو ختم کرن دی طرف لے آواں. فرمایا جدو قرآن پاک دی تلاوت مکمل ہو جاندی, اپنی اولاد نو, اپنے گھر والیاں نو, بیویاں نو جمع کر دے. فدعا لہم, اللہ کے دعا کر دے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ, پتہ کی لگا حضرت انس دا قرآن دی تلاوت کرنا معمول سی, قرآن پاک دی تلاوت کثرت دے نال کریا کر دے سن. آئیے ایک کرامت حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی سن لو, بلکہ ایک اور حدیث تے غور کریا جے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے, حضرت انس نو لوگ نماز پڑھ دیاں بھیندے سن تے آندے ہوندے سن سب تو زیادہ اگر نماز نبی پاک نال ملدی ہے تے جناب انس دی ملدی ہے. جیدے رات دن نبی دی تربیت وچ گزرے ہون, او دی نماز وچ فرق آ سکدا نہیں آ سکدا. اسی ذرا اپنیاں ویرو نمازاں تے غور کریے. کنے کنے سال ہو گئے نے سانو پڑھ دیاں, کنے کنے سال ہو گئے نے سانو سن دیاں, بیان کر دیاں, طریقہ دس دیاں. کیا ساڈی نماز رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نماز دی طرح ہوئی ہے؟ ذرا سی اپنی نمازاں تے بھی غور کریں. وہ بچہ ہو کے نماز پڑھدا سی تے حضرت ابو ہریرہ امام المحدثین فرماندے نے سب تو زیادہ اگر نبی دے مشابہ نماز سمجھی جاندی ہی تے حضرت انس رضی اللہ تعالیٰ. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی کرامت تے غور کریا جے. کرامت بصرے دے اندر انہاں دا ایک زمین دا خطہ سی, باغ سی, فصل سی. بصرے دے اندر حضرت انس رضی اللہ تعالی عنہ نو دسیا گیا, اے جناب انس رضی اللہ تعالی عنہ جی, قحط پہ گیا ہے, بارش نہیں ہو رہی تے فصل دا نقصان بہت زیادہ ہو رہا ہے. قحط پہ رہا ہے, بارش نہیں ہو رہی تے نقصان بہت زیادہ فصل دا ہو رہا ہے. پریشان ہوئے کو اللہ ساڑھے حالتہ بھی رحم فرما دے. آج اے بارشان دا پینا یہ بھی ایک قحط دی شکل ہے, لیکن ذرا اسی اپنے اندر کوتاہی ویکھیے کیے. کیا اسی زکاة دینے ہیں, عشر دینے ہیں, حق ادا کرنے ہیں؟ اگر مال دیتا جائے اللہ دی راہ وچ, زکاة عشر کڈیا جائے, رب کدی بھی آفتہ ہون دیندہ نہیں ہون. حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے, جدوں آ کے خادم نے اطلاع دیتی نا جی قحط پیا ہے, فصل دا نقصان ہو رہا ہے, پریشان ہوئے, قریب جا کے وضو کیتا ایک چشمے تو, وضو کر کے حضرت انس رضی اللہ تعالی عنہ اپنی زمین اندر چلے گئے. اپنی زمین دے خطے دے اندر جا کے 2 رکعتاں نماز پڑھی. فدعا لہم, اللہ کے دعا کی تھی. اللہ اکبر. پھر ہویا کی ہے, فرمایا فسارت صحابت وغشیت ارضہ وامطرت. اللہ پاک نے اجے دعا مکمل نہیں سی ہوئی حضرت انس دی, اجے ہاتھ تھلے نہیں سن آئے تے رحمت دی بارش شروع ہو گئی. پھر اللہ نے رحمت دی بارش پائی بھی انہیں کوئی حصے تے جتھے حضرت انس دی زمین سی, اس تو باہر اللہ نے پائی. جدو اے ہو جائیاں آفتاں آ جان, پریشانیاں آ جان, اے کرامت اللہ دے ولی دی حضرت انس دی دعا کیتی تے اللہ نے دعا نو قبول فرما کے بارش نازل فرما دیتی. اللہ نے انہیں کوئی حصے تے بارش برسا دیتی. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے عمل تو یہ گل لب دی ہے, جدو اے ہو جائیاں آفتاں آ جان, قحط آ جائے, پریشانیاں آ جان, جدو فصلاں دے اندر پریشانیاں آ جان, اپنیاں زمیناں دے اندر جا کے 2 رکعتاں نماز ادا کریا کرو, اللہ کے دعا کریا کرو. اللہ اس نماز دی برکت دی وجہ تو, دعا دی وجہ تو اللہ پریشانیاں تے انہاں مصائب نو دور کر دین گے. آئیے قرآن پاک دا اعلان, یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. فرمایا ایمان والیاں چے دکھ تکلیفاں ہوندیاں نا, استعینوا بالصبر والصلاۃ, صبر بھی کر دینے تے نال نماز پڑھ دینے. نال یہ نماز نفلی ہے جڑی پڑھ دینے, فرضی تے پڑھ دینے, نال نفلاں دا اہتمام کر دینے. اپنیاں زمیناں تے جا کے پڑھیا کر.
اللہ کے دعا کریا کرو. آؤ جناب انس رضی اللہ تعالیٰ عنہ عظیم صحابی رسول سن جنہ نبی علیہ السلام دی 10 سال خدمت کی تھی. نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو دنیا تو گئے انس دی عمر کنی سی 20 سال. کنی عمر سی 20 سال. بعد وچ زندہ کنی دیر رہے 83 سال. 83 سال زندہ رہے. ہن سنیا جے گل اگلی. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں رات تہجد دی نماز پڑھدا. تہجد دی نماز پڑھ کے میں لیٹ جاندا. مینوں نیند آ جاندی میں سو جاندا. خواب وچ مینوں نبی علیہ السلام دی زیارت ہو جاندی. نبی پاک دی مینوں زیارت ہو جانی. نبی پاک دی بڑی خوش بختی دی علامت ہے. خوش قسمت انسان ہے جنہوں نبی پاک دی زیارت نصیب ہو جائے. اور نبی علیہ السلام فرمایا خواب جنہوں میری زیارت ہو جائے نبی پاک فرماندے نے انہوں میری ہی زیارت ہوئی ہے. فرمایا شیطان میں محمد دی شکل اختیار کر سکدا تے زیارتیں ایویں نتھو پھتو ایرے غیرے نو آوندیاں. اوے انہاں نو خواب وچ نبی پاک دیاں زیارتاں ہوندیاں. نتھو پھتو ایرے غیرے کہن وی سانوں وی ہو گئی ہے. جویں تواڈے ملک وچ مصیبت بنی ہے. پچھلے دناں چ کہن لگا جی مینوں اللہ نے نبی بناتا ہے. 15-20 دن دی گل ہے فیصلہ آباد ایک عورت اٹھی ہے انہیں بھی اعلان کر دیتا کیڑیاں مصیبتاں چ کس ملک دے اندر اسی رہنے آ پے جتھے صحابہ دی توہین جتھے اللہ دی توہین جتھے نبی علیہ السلام دی توہین. گل ایک یاد آگئی سن لو. حضرت امام مالک رحمت اللہ علیہ جنہ موطا امام مالک لکھی ہے حدیث دی کتاب وقت اجازت نہیں دیندہ. بہرحال بات نہ بات اٹیچ ہوئی ہے میں سنا دیاں. حضرت امام مالک رحمت اللہ علیہ ایک دن رات نو ستے نے تے خواب آئی نبی پاک دی زیارت ہوئی. نبی علیہ السلام نے امام مالک کی فرماندے نے اللہ دے نبی جی میں تواڈی حدیث دی کتاب لکھ رہا سونیوں ذرا یہ دس جو میری عمر کنی کو میں تاکہ انہوں میں جلدی جلدی لکھ لواں. خواب وچ پوچھ دینے پہ کون امام مالک رحمت اللہ علیہ تے نبی علیہ السلام نے ہاتھ دا اشارہ کیتا. ہاتھ دا اشارہ خواب مک گئی جاگ آ گئی. یہ ہاتھ دے اشارے تو مراد ہو رہی کی ہم سمجھ نہیں آئی گل. انہاں ایک بندے نو کلیا جا نبی علیہ اپنا وقت دا بہت بڑا امام ہے محمد بن سیرین. انہاں دی ایک کتاب ہے تعبیر الرؤیا 2 جلداں بڑی اعلیٰ کتاب ہے پڑھن دے لائق ہے. خواباں دی تعبیر دے والے نال بہت بڑا محدث سی امام محمد بن سیرین. بندہ کلیا جا کے انہوں نے پوچھ کہ اگر کسی شخص نو خواب آئے نبی پاک دی زیارت ہوئے تے نبی پاک نو عمر پوچھے کہ میری عمر کنی ہے تے نبی صلی اللہ علیہ وسلم میں ہاتھ دا اشارہ کیتا ہوئے یہ دے تو مراد کی ہے. وہ بندہ گیا آندہ جی امام مالک جی میں آیا تو اڈے کلو ایک خواب دی تعبیر پوچھن آیا انہاں کہا ہاں 10 کی آنا ہے اے جی بھلا کسے بندے نو خواب آئے اللہ دے نبی دی زیارت ہوئی ہوئے تے نبی پاک نو خواب تو پوچھے بھی میری عمر کنی ہے تے نبی پاک ہاتھ دا انج اشارہ کر دیں یہ تو مراد کی ہے. فرماندے نے خواب کنوں آئی ہے اے جی پاویں مینوں ہی آئی ہوئے. وہاں دینے اپنا منہ کیا مسرانی دال تیرے ورگیاں نو خواب نبی پاک دی آوے. گل میں وہ کر رہا سا بھی ایویں ایرے غیرے نو خواب آوندی خواب انہوں آوندی ہے جڑا متقی ہوئے جڑا للہیت اندر بہت اگے گیا ہوئے جڑا بہت اللہ دا ولی ہوئے. اللہ اکبر. آج کل تے تو انہوں پتہ پچھے جا طاہر القادری نے بھی کیا مینوں بھی خواباں آئیاں نے میرے ماڈل ٹاؤن اندر منہاج القرآن جڑا ادارہ ہے یہ دی بنیاد یہ ہے نبی پاک رکھی ہے اور مینوں بھی خواباں آئیاں نے میں نبی پاک دے کھانے بنائے نے میں نبی پاک نو جہاز دا ٹکٹ دیتا ہے. میں کی کیتا ہے جہاز دا نیٹ کھول لو کٹ لو دی تانوں ہونی لب جائے گی. وہ کی آندا ہے میں جہاز دا یہ عقیدہ کی یہ نبی ہر جگہ تے حاضر ناظر ہر جگہ تے وہ ظالمہ جو تو ٹکٹ دیتا ہے نبی تے حاضر ناظر ہر جگہ تے موجود تو ٹکٹ کا دیتا جھوٹے نے سارے کی نے انہاں کیا کو گل کرن والی کر تیرے ورگے کیا منہ تیرے ورگیاں نو خواباں نبی پاک دیاں ہون زیارتاں ہون وہ بندہ بڑا پیڑا پیا آندا جی امام مالک نو پھر آئی
ہاں انہاں کہا غلطی ہوئی نا امام مالک اندر ایسیاں صلاحیتاں ہیں نا وہ تقوی دے ایسے اعلیٰ درجے تے فائدے انہوں خواب آ سکتی انہوں خواب چلو جی پھر دسو یہ تعبیر کی ہے جڑا ہتھ دا اشارہ سورۃ لقمان دی آخری آیت انہاں پڑھ کے سنائی انہاں کہا سن نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن اتاریا ان اللہ عندہ علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير اللہ دے نبی جڑا ہے ہاتھ دا اشارہ کیتا سی دے تو مراد ہے اللہ نے سورۃ لقمان دی آخری آیت اندر وضاحت کر دیتی ہے ان اللہ عندہ علم الساعہ قیامت دا علم کسے نو کوئی نہیں وَيُنَزِّلُ الْغَيْثَ بارش کدوں پینی ہے کوئی کسے نو پتا وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ ماں دے بطن اندر بیٹی ہے بیٹا کسے نو پتا وَمَا تَدْرِي چوتھے نمبر تے وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا کل کی کرنا کسے نو پتا